أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله. عزیزان گرامی قدر، اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثنا اور لامحدود درود پاک آقا نامدار حضور مدنی تاجدار شفیع گل شمار احمد مختار حبیب پروردگار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر محبت عقیدت دے نال ادب و احترام دے نال ہدیہ درود و سلام پیش کرن تو بعد اللہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے تمام امت مصطفیٰ بالخصوص اہل پاکستان دی اللہ حفاظت فرمائے اور تمام امت مصطفیٰ کو عزت و سربلندی، امن اور سکون والی زندگی نصیب فرمائے. عزیزان گرامی قدر، ماہ رمضان المبارک ساڑھے تو دور چلا گیا. ماہ شوال المکرم کا پہلا جمعۃ المبارک ہے. اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ سانو زندگی دے اندر بار بار پھر رمضان المبارک دیاں بہاراں نصیب فرمائے. اور جتنے مسلمان ساڈے فائزہ وقربا دوست احباب رشتہ دار اہل محلہ اس دنیا تو رخصت ہو گئے یا رب العالمین انہاں دی بخشش فرما اور انہاں دے درجات کو بلند فرما. عزیزان گرامی قدر، اللہ رب العالمین احکم الحاکمین دلارائب اور بیع کتاب قرآن مقدس سے وچوں آیہ کریمہ دا ایک حصہ آپ احباب کے سامنے تلاوت کیتا ہے. خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا یا ایھا الذین آمنوا. اللہ نے ایمان والیاں مخاطب کر کے ایمان والیاں دے نال کلام کیتا. ایمان والیاں اللہ رب العالمین نے اپنی لاریب اور بیع کتاب قرآن مقدس دے اندر انہاں دے نال گفتگو اور کلام اور انہاں تک پیغام نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زبان اقدس دے ذریعے پہنچایا. کیڑا پیغام ہے جو اس آیہ کریمہ دے اندر خالق نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم وَأَهْلِكُمْ نَارًا. خالق نے فرمایا ہے ایمان والے ہو اپنے آپ کو بھی جہنم دی اگ تو بچاؤ اور اپنے گھر والوں بھی جہنم دی اگ تو بچاؤ. وَأَنفُسَكُمْ وَأَهْلِكُمْ نَارًا. اپنی جاناں نو بھی یعنی اپنے آپ نو بھی اور اپنے گھر والوں بھی جہنم دی اگ تو بچاؤ
وقودها الناس والحجارہ، اس اگ دا ایندھن انسان اور پتھر، وقودها الناس والحجارہ، یعنی وہ جہنم دا پھر اگے اللہ نے تعارف کروایا کہ اس دا ایندھن انسان اور پتھر نے، جس دے نال وہ بھڑکائی جائے گی، جس دے نال اس دی اگ نو تیز کیتا جائے گا۔ اللہ فرماتا ہے کہ ایمان والےو، اس اگ دے کولو، اس نار دے کولو، اس جہنم دے کولو اپنے آپ نو بھی بچاؤ اور اپنے اہل خانہ نو بھی بچاؤ۔ یعنی اس آیہ کریمہ دے وچوں سانو ایک تے یہ سبق ملتا ہے کہ اللہ رب العالمین احکم الحاکمین محبوب دے غلاماں دے نال کتنا پیار فرماندا ہے، محبوب دے غلاماں دے نال بڑا پیار فرمانا ہے، کیونکہ جہنم دے بارے فرمایا اعدت للکافرین، کافراں واسطے تیار کیتے، لیکن امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی خیر خواہی، امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بھلائی، امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت اور پیار اتنا زیادہ ہے کہ اللہ نے فرمایا کہ ایمان والے ہو، تسی میرے محبوب دے امتی ہو، تسی میرے محبوب دے غلام ہو، تسی میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو، تے خالق فرماتا ہے میں رب چاہنا وا کہ تسی اپنے آپ نو جہنم دی اگ تو بچا لو۔ یعنی یہ انسان دے پھر اگے اختیار دے اندر ہے کہ انسان اپنے آپ نو جہنم دا ایندھن بناندا ہے یا جنت دا حقدار بناندا۔ یعنی اللہ رب العالمین نے انسان نو پیدا فرما دیتا، دنیا اندر بھیج دیتا، اچھائی برائی دا رستہ اس کے سامنے رکھ دیتا، ہن پھر اگے انسان نو اختیار بھی عطا فرمایا کہ چاہے تے اچھائی والا رستہ اختیار کر، چاہے تے برائی والا رستہ اختیار کر، نیکی اچھائی والا رستہ اختیار کرے گا تے جنت دا حقدار بنے گا، اور اگر برائی والا رستہ، گناہ والا رستہ اختیار کرے گا، اللہ اور اس کے رسول دی نافرمانی والا رستہ اختیار کرے گا، پھر جہنم ٹھکانہ بن جائے گا۔ اور اگرچہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی احادیث سانو یہ دس دیاں نے کہ امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جس نے پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، وہ ہمیشہ واسطے جہنم دے اندر نہیں جائے گا۔ اس کلمے دی برکت دے نال اس کو جنت ضرور ملے گی۔ امت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جنت دے اندر جائے گی، اس کا آخری ٹھکانہ جنت ہے، لیکن انسان دیاں، امت مصطفیٰ دے فرد دیاں، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے امتی دے گناہ اور اس کی برائیاں بعض اوقات کو جہنم دا حقدار بنا دیں گے، جہنم دے اندر داخل ہوئے گا، اپنے گناہوں دی سزا پوری کر کے بالآخر جنت دے اندر چلا جائے گا۔ امت مصطفیٰ دا آخری ٹھکانہ جڑا ہے وہ ہے جنت، لیکن اللہ رب العالمین احکم الحاکمین اپنا فضل فرمائے، اپنا کرم فرمائے، جنہوں چاہے بغیر حساب کے جنت کے اندر داخل فرما دے دے، جنہوں چاہے میزان دے اتے اس کی نیکیاں برائیاں دا وزن کر کے اتھوں کامیابی عطا کر کے جنت کے اندر داخل کر دے وے، کچھ ایسے بھی ہون گے جیڑا دے مقدر دے اندر انہاں دی بدعمالیاں دی وجہ تو، گناہ زیادہ ہون دی وجہ تو، نیکیاں تھوڑیاں ہون دی وجہ تو انہاں نو جہنم دے اندر داخل کیتا جائے گا۔ پھر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شفاعت دے نال یا اپنے گناہ دی سزا پوری کرن دے نال اس تو بعد انہاں نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ یعنی اے ساڈا عقیدہ، ایمان اور نظریہ ہے کہ جس نے پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس کا آخری ٹھکانہ جنت ہے، وہ ہمیشہ ہمیشہ واسطے جہنم دے اندر نہیں رہے گا۔ لیکن جہنم دا عذاب اگر کسی دے گناہ دی وجہ تو، اس دی بدعمالیاں دی وجہ تو، اس دی نافرمانیاں دی وجہ تو اگر اس کو جہنم اندر داخل کر دیتا جائے گا تو وہ جہنم دے اگ، اس دی تپش، اس دا عذاب جڑا وہ انسان دی برداشت تو باہر ہو جائے گا، انسان برداشت نہیں کر سکتا۔ اگر اگ دی ایک چنگاری، اگ دا ایک ذرہ اڑ کے سارے جسم دے کسی حصے دے اتنے پہ جائے،
اسی اس اگ دی ہلکی جی تپش بھی برداشت نہیں کر سکتے. او جہنم دی اگ کئی گنا زیادہ سخت، کئی گنا زیادہ گرم. وہ جہنم دی اگ جیڑی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے دنیا دی اگ جہنم دی اگ دے کولوں بھی پناہ منگدی ہے. یعنی اتنی وہ سخت اگ ہوے گی کہ اگر کسی انسان نو اس دے اندر داخل کر دیتا جائے گا کہ اس کا پھر حشر کی ہوئے گا، اے انسان خود اس بات کو اندازہ لگا سکتا ہے. لیکن نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی امت دے نال اللہ نو اتنا پیار اتنا پیار اتنا پیار کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک سفر دے اتنے نے، ایک عورت دا بچہ گم ہو گیا. ایک عورت دا بچہ گم ہو گیا تو پریشان، کدی ادھر تلاش کدی ادھر تلاش کدی ادھر تلاش. تھوڑی دیر گزری تو اس دا بچہ اس نو مل گیا. جدو مل گیا تو اس ماں نے اپنے بچے نو سینے دے نال لگایا، گود دے اندر اٹھایا، پیار کیتا، اپنی بازوؤں دے اندر لے کے سینے دے اندر لگا کے اس نو چومنا شروع کر دیتا. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے صحابہ تسی ویکھ رہے ہو ماں اپنی اولاد دے نال کتنا پیار کر رہی، ماں اپنے بچے دے نال کتنا پیار کر رہی. کیا تسی برداشت تسی اے سوچ سکتے ہو کہ اے ماں اپنے بیٹے نو، اپنی اس اولاد نو، اپنے اس بچے نو اگ دے اندر سٹ دے گی؟ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تے ماں کدی بھی برداشت نہیں کرتی، ماں کدی بھی اپنی اولاد نو اگ دے اندر نہیں سٹے گی. میرے محبوب نے فرمایا، اے میرے صحابہ او رب ماں نالوں 70 گنا زیادہ پیار کرنے والا. وہ کس طرح اپنے بندیاں نو جہنم دی اگ دے اندر داخل کرے گا، لیکن بندے دیاں بد اعمالیاں ہون گیاں جڑیاں اس نو جہنم دا حقدار بنان گیاں. تو اللہ رب العالمین احکم الحاکمین اپنے محبوب دی امت دے نال بڑا پیار فرماندا ہے. تے فرمایا کہ اے ایمان والےو، میرے محبوب دے غلاموں، میں رب ہو کے چاہنا وا قو انفسکم واہلیکم نارا، تسی اپنے آپ نو بھی جہنم دی اگ تو بچاؤ، اپنی اولاد نو بھی جہنم دی اگ تو بچاؤ. یعنی ایک والد دے اتے، ایک باپ دے اتے، ایک گھر دے سربراہ دے اتے صرف اپنی ذمہ داری نہیں کہ آپ نماز پڑھے، آپ نیکی کرے، آپ اچھائی کرے، نہیں، اس دے اتے ذمہ داری ہے اپنے گھر والے دے، اپنے گھر والوں دی، اپنی بیوی دی، اپنے بچیاں دی، اپنے گھر دا چونکہ سربراہ ہے، اس دی ذمہ داری ہے کہ خود اگر اچھا سوچتا ہے اپنے واسطے کہ میں جہنم دی اگ تو بچا، تے اپنی اولاد واسطے بھی سوچے کہ میری اولاد بھی جہنم دا پالا نہ بنے، میری اولاد بھی جہنم دے اندر نہ جائے، میری اولاد بھی جہنم دے اندر داخل نہ ہوئے. اور اگر جس انسان دے ماتحت اس دی اولاد ہے، اس دے گھر والے نے، آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے کو اس دے گھر والے دے بارے پوچھا، سوال کیتا جائے گا. نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کلکم راع وکلکم مسئول عن رعیتہ. میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا تہاڈے جو ہر بندہ نگہبان ہے، ہر بندہ نگہبان ہے، اور اس بندے دے کولوں اپنی رعیت دے بارے جنہ دا اس نو نگہبان بنایا گیا ہے، جنہ دا اس نو جڑا حکمران بنایا گیا ہے، نگہبان بنایا گیا ہے، یعنی جو اس دے ماتحت نے. میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے کولوں اس دے اپنے اعمال دے بارے بھی پوچھا جائے گا، اس دی اپنی زندگی دے بارے بھی سوال کیتا جائے گا. اور میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا صرف اس دے کولو اپنی زندگی دے بارے ہی نہیں بلکہ اس دے گھر والیاں دے بارے، اس دی اولاد دے بارے بھی اس دے کولو سوال کیتا جائے گا کہ اولاد نو اس نے اولاد دی کس طرح تربیت کیتی، اولاد نو کس طرح نیکی دے راستے تے چلان دی کوشش کیتی. کلکم راع وکلکم مسئول عن رعیتہ. میرے محبوب نے فرمایا ہر بندہ نگہبان ہے، جو اس دے ماتحت ہے اس دے کولو سوال کیتا جائے گا. تو اس واسطے اللہ رب العالمین احکم الحاکمین نے فرمایا اے میرے محبوب دے غلاموں، اے میرے محبوب دے امتیو، میں رب تواڈے نال بڑا پیار کرنا وا، میں رب تواڈے نال بڑی محبت کرنا وا. کس واسطے محبت کرنا وا؟ تسی میرے محبوب دے امتیو، تسی میرے محبوب دے غلام ہو، تسی میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو.
میں رب نہیں چاہتا کہ تسی محبوب دا نام لو تے پھر جہنم دے اندر جاؤ، تسی محبوب دا کلمہ پڑھو تے جہنم دے اندر جاؤ، تسی محبوب دے امتی ہو تے میں تانوں جہنم دے اندر داخل کراں۔ اللہ نے فرمایا قوا انفسکم واہلیکم نارا، اللہ نے فرمایا میرے محبوب دے غلاموں ان دے اعمال کرو، نیک اعمال کرو، گناہاں تو بچ کے زندگی بسر کرو کہ اپنے آپ نو بھی جہنم دی اگ تو محفوظ کرو، واہلیکم نارا، اور اپنے گھر والوں نو بھی جہنم دی اگ تو بچاؤ، یعنی انہاں دی ان دی تربیت کرو، انہاں نو دین دے رستے دے اوتے لے کے آؤ، انہاں نو اللہ اور اس دے رسول دی فرما برداری اور اطاعت دے اندر لے کے آؤ، کیونکہ کامیابی آخرت دی اس دے اندر ہے جڑا اللہ اور اس دے رسول دی فرما برداری کردا ہوے گا۔ قوا انفسکم واہلیکم نارا، فرمایا اپنے آپ نو بچاؤ، اپنی اولاد نو بچاؤ، گھر والے نو بچاؤ۔ تو پتہ چلیا اولاد دی ذمہ داری سب تو پہلے باپ دے اوتے ہے، والدین دے حقوق نے اولاد دے ذمہ، اور اولاد دے حقوق نے والدین دے ذمے۔ پہلے والدین کی ذمہ داری ہے کہ اپنی اولاد کے حقوق پورے کرے، پھر جدوں اولاد جوان ہوئے گی پھر اولاد کے اوپر ذمہ داری ہوئے گی اپنے والدین کے حقوق پورے۔ لیکن اگر والدین اپنی اولاد کے حقوق کے اندر کوتاہی کرن گے، اپنی اولاد کے حقوق کے اندر کوتاہی کرن گے، انہوں کی تربیت نہیں کرن گے، انہوں نے اللہ اور اس کے رسول کا پیغام نہیں پہنچان گے، تو پھر امید نہ رکھن کہ ساری اولاد کل سارے حقوق پورے کرے۔ اس ہاتھ دے اس ہاتھ لے، ٹٹ فار ٹیٹ، عدلے کا بدلہ۔ اج جیسا سلوک اسی اپنی اولاد دے نال کریں گے، جیسی تربیت اپنی اولاد نو دیواں گے، اسی لاڈ پیار دے اندر اپنی اولاد دی تربیت دے اندر کمی رکھ دینے۔ انہاں نو دنیاوی تعلیم تے دتی، دنیاوی تعلیم دلوائی، اعلیٰ تو اعلیٰ تعلیم دلوا دیتی، لیکن جس تعلیم نے والدین دے حقوق اس نو سکھانے سن، اسی او تعلیم اپنی اولاد نو نے۔ اور پھر آج کل موجودہ دور دے اندر زمانہ بڑی تیزی دے نال بے راہ روی دے اندر جا رہا ہے۔ سوشل میڈیا، موبائل، انٹرنیٹ، اس دے اتے اگر ایک نیکی دا کوئی رستہ ہے تو زیادہ برائی دے رستے موجود ہیں، اور کثرت دے نال شیطان بہکا کے خاص کر نوجوان نسل نو برائی دی طرف مائل کر۔ او والدین کی ذمہ داری ہے کہ اپنی اولاد کی اس انداز دے نال تربیت کرن کہ اولاد گناہاں تو اپنے آپ کو بچائے، اللہ اور اس کے رسول دے حکم دے تحت زندگی بسر کرے، اللہ اور اس کے رسول دے حکم دے تحت زندگی بسر کرے گی اولاد، پھر والدین کی ذمہ داری پوری ہوئے گی، خود بھی اگ تو بچن گے، اپنی اولاد میں بھی اگ تو بچائیں گے۔ اور دوسری چیز ہے کہ آج بد عقیدگی کا بہت زیادہ زور ہے، بد عقیدگی کا بہت زیادہ زور ہے۔ لاری اڈے چلے جائیے نا تو لاہور جانا ہوئے تو 10 گڈیاں لگیاں ہون گیاں، بندہ لاری اڈے انٹر ہویا ہے، ایک ادھروں سامان کھچے گا، ایک ادھروں کپڑے کھچے گا، ایک ادھروں بازو پکڑے گا، اگر بچے نے تو کوئی بچہ چک کے ادھر اس گڈی وال چلے جائے گا کہ میری گڈی دے اندر سوار ہو جائے، یہ سواری میری گڈی دے اندر سوار ہو جائے۔ تو کئی پھر وہ گڈیاں ایسی ہوندیاں نے کہ اتوں بٹھایا ڈسکے کھلار، اگے جا کے کسی اور جگہ تے کھلار، گجرا والے کھڑی کر دے، اگے کر دے، یعنی ذلیل کر کے وہ لے جانا۔ یہ انسان نو اس وقت اپنے شعور دا مظاہرہ کرنا چاہیے، ویکھنا ہوندا ہے کہ میں کیڑی گڈی تے بواں گا تے جیڑی مینوں ڈائریکٹ لاہور لے کے جائے۔ بلا تمثیل اسی طرح دا حال سارے معاشرے دے اندر، انسان تھوڑا جا اس دے اولاد، اس دا بچہ تھوڑا جا سنے شعور نو پہنچدا ہے تے کوئی اس نو اپنے وال کھینچتا ہے، کوئی اس نو اپنے وال کھینچتا ہے، کوئی اس نو کسی طریقے وال، کوئی کسی عقیدے وال، کوئی کسی عقیدے وال۔ عقیدہ وہی ہے جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت والا، آقا دی تعظیم والا عقیدہ۔
کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اولاد دی تربیت کے حوالے دے نال ارشاد فرمایا، میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا ادبوا اولادکم ثلاث خصال، میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اپنی اولاد نو 3 خصلتاں سکھاؤ، 3 عادات انہاں دے اندر پیدا کرو، 3 باتاں انہاں نو سکھاؤ، انہاں دی کھٹی دے اندر 3 چیزاں شامل کر دیو۔ پہلی چیز میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا حب نبیکم، میرے محبوب نے فرمایا سب تو پہلے اپنی اولاد دے دل دے اندر اپنے نبی دی محبت نو پیدا کرو۔ سب تو زیادہ ضروری چیز نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت اپنی اولاد دے دل دے اندر پیدا کیتی جائے، کیونکہ معاشرے دے اندر ایسے لوگ موجود نے کہ جڑے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت نو دلاں دے وچوں کٹ رہے ہیں۔ محبت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اگر دل دے اندر نہیں ہے تو پھر اگر ادب مصطفیٰ نہیں، محبت مصطفیٰ نہیں، تعظیم مصطفیٰ نہیں، میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا احترام دل دے اندر نہیں، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو سارے نبیاں تو افضل تے اعلیٰ بندہ نہیں سمجھدا، پھر سمجھے اس کا ایمان ہی مکمل نہیں، کیونکہ ایمان نام ہی ہے محبت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم۔ اگر محبت مصطفیٰ دل دے وچوں نکل گئی تو پھر سمجھو یہ دل ایمان تو خالی ہے۔ اس واسطے آقا نے فرمایا سب تو پہلی چیز فرمایا حب نبیکم، اپنے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی محبت دلاں دے اندر پیدا کرو۔ ہن محبت کس طرح پیدا ہوئے گی؟ فلمیں ویکھ کے نہ محبت رسول پیدا نہیں ہوگی، ڈرامے ویکھ کے محبت رسول پیدا نہیں ہوئے گی، ناول پڑھ کے محبت رسول پیدا نہیں ہوئے گی۔ محبت رسول ادو پیدا ہوئے گی جدو اپنی اولاد دے سامنے عظمت مصطفیٰ دے چرچے کیتے جا رہے ہیں، اپنی اولاد دے سامنے نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا کثرت دے نال ذکر کیتا جائے گا، محبوب دی عظمت نو بیان کیتا جائے گا، محبوب دی شانہ نو بیان کیتا جائے گا۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نواسے حضرت امام حسین دے بیٹے حضرت امام زین العابدین دے کولو پوچھیا گیا کہ اے امام یہ دسو کہ کثرت دے نال لوگ فرقیاں دے اندر تقسیم ہو جان گے، لوگ فرقیاں دے اندر پٹ جان گے، تقسیم در تقسیم ہوندی جائے گی، اے امام یہ دسو انہاں دے وچوں اس وقت حق دے اوتے کون ہوے گا؟ حضرت امام زین العابدین نے فرمایا کہ کثرت الصلاۃ علی رسول اللہ، فرمایا حق دے اوتے او ہوے گا جڑا محبوب دے اوتے کثرت دے نال درود پڑھن والا ہوے گا، کثرت دے نال درود پڑھن والا ہوے گا۔ میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت دے نال درود پڑھن والا ہوے گا، کثرت دے نال درود پڑھن والا ہوے گا۔ تو جدوں نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے فضائل بیان کیتے جان گے، اولاد کے سامنے انہاں دا تذکرہ کیتا جائے گا، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عظمت اور شان نو بیان کیتا جائے گا، تو پھر اولاد دے دل دے اندر محبت رسول پیدا ہوئے گی۔ اور اگر اولاد دے سامنے یہ کہہ دیتا، انہاں دے سامنے اس طرح تذکرہ کیتا کہ بھئی نبی دے عام انساناں دی طرح نبی کچھ کر نہیں سکتے، نبی نو علم کوئی نہیں، نبی کچھ جانتا نہیں، حالانکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اس دے اندر عظمت نہیں تنقیص ہے۔ اگر تنقیص کر کے ذکر کیتا جائے گا تو پھر دل دے اندر محبت پیدا نہیں ہوگی۔ اگر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے بارے اے کہا جائے کہ نبی نو تو پتہ نہیں، اج دا نوجوان جڑا سائنس پڑھن والا وہ کہے گا کہ سائنس اور ماہرین فلکیات آن والے کئی سالہ تک دس دیں دے رہے، کئی دنوں تک کئی سالہ تک دس دیں دے کہ فلاں دن بارش ہوئے گی، فلاں دن دھوپ ہوئے گی، فلاں دن اے ہوئے گا، فلاں دن اے ہوئے گا، زمین اور سورج چاند کی گردش چل رہی ہے، فلاں سال کے اندر اے واقعہ رونما ہوئے گا۔
تے پھر اس سے دل دے اندر دے ہوئے گا یار پھر یہ نبی نال تے پھر سائنسدان بات نے جنہوں نے پتہ ہے نہیں جدو کہا جائے گا کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ دی عطا دے نال ساری کائنات دے اندر جو کچھ ہو گیا ہے جو کچھ ہون والا ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سب جانتے ہیں تے پھر اولاد کو پتہ چلے گا کہ سارے کائنات تو اعلی شان میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم ساری کائنات تو اعلی مقام نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا تو آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ادب احترام محبت سب تو پہلی اور بنیادی چیز فرمایا حب نبی محبت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دلوں دے اندر پیدا کیتی جائے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور وہ سارے بزرگ انہوں نے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا اتنا ادب اتنا احترام کیتا کہ اگر صحابہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دروازے دے اتنے جاندے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو گھر دے وچوں بلانا ہوندا تے انہاں دے سامنے اللہ دا حکم سی لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول انہاں دے سامنے اللہ رب العالمین حکم الحاکمین دا فرمان سی ان الذين ينادونك من وراء الحجرات اکثرهم لا يعقلون اور اللہ نے فرمایا حتى تخرجوا اليهم لكان خيرا لهم اللہ دا فرمان ہے کہ محبوب دے دروازے تے جاؤ تے آواز نہ دیو محبوب دے دروازے تے جاؤ تے شور نہ کرو انتظار کرو کہ میرا محبوب خود باہر تشریف لے گیا یعنی اتنا ادب اتنا احترام اور اگر صحابہ جاندے بھی دروازے تے جا کے انگلی دیاں پوریاں تے ناخناں دے نال اس طرح ہلکی اس طرح دستک دے دے اور محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اللہ نے تمام علوم غیبیہ تو مالا مال فرمایا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے پتہ ہوندا سی میرے دروازے تے کون آ کے کھڑا میرے دروازے تے کون آ کے کھڑا اے تے ظاہری حیات مبارکہ دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ادب و احترام نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اس دنیا تو تشریف لے جان تو بعد ظاہری طور تے اس دنیا تو پردہ کرن تو بعد کیونکہ ساڈا ایمان اور عقیدہ ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اپنی مزار انور دے اندر زندہ وہ عام لوگوں کی طرح مر کے مٹی دے اندر جس طرح لوگوں کا عقیدہ ہے کہ نبی تے مر کے مٹی دے اندر مل گئے نہیں ساڈا ایمان اور عقیدہ ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اپنی مزار اقدس دے اندر زندہ نے جس طرح ظاہری حیات مبارکہ دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا احترام ادب ضروری ہے اسی طرح نبی کریم دے وصال تو بعد بھی اس مقام دے اوپر اس طرح ادب ضروری ہے حضرت امام مالک 40 سال مسجد نبوی دے اندر حدیث دا درس دیتا حدیث دا درس 40 سال مسجد نبوی دے اندر دیتا لیکن مسجد نبوی دے اندر درس دین دے اندر ادب دی ایک کیفیت سی کہ کدی بھی اے برکہ تھلن دی آواز بھی انہاں دی نہیں سی نکلی یعنی اس انداز دے نال کتاب دا حدیث دا برکہ تھلے کہ اس برکے دی بھی آواز اگر برکہ کاپی دا کتاب دا کسی چیز دا برکہ تھلیا جائے تے ہلکی دی آواز پیدا ہوندی ہے لیکن امام مالک اتنا ادب بارگاہ مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا کردے سن کہ برکہ تھلن دی آواز بھی جڑی ہو بھی مسجد نبوی دے اندر پیدا نہیں سی حضرت عمر فاروق دا دور حکومت 2 اجنبی مسجد نبوی دے اندر اچھی آواز نال گفتگو کر رہے حضرت عمر فاروق نے انہوں نے کول بلا کے پوچھا ہاں بھی تسی کون ہو کہنے لگے اسی طائف دے رہن والے ہیں حضرت عمر فاروق نے فرمایا اگر تسی مدینے دے رہن والے ہوندے تے میں تہاڈا تلوار دے نال سر قلم کر دیا تانوں مصطفیٰ دے دربار دا ادب نہیں پتہ تسی مصطفیٰ دی بارگاہ دے اندر اور بلند آواز نال گفتگو کر رہے ہو اللہ فرماندا ہے کہ حبطت اعمالکم ان تحبط اعمالکم میں تہاڈے اعمال ضائع کر دے مگر محبوب دی بارگاہ دے وچ تہاڈی آواز بلند ہوگی یہ چیز ایک سب تو پہلی چیز اولاد نو ادب مصطفیٰ سکھایا جائے محبت مصطفیٰ اور دل دے اندر پیدا کیتی جائے اگر مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ادب محبت دل دے اندر پیدا ہوئے گی تو پھر محبوب دے فرمان دا ادب بھی انہوں دے دل دے اندر پیدا ہو جائے گا پھر وہ سمجھ جان گے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا الجنت تحت اقدام الامہات وہ محبوب دا فرمان دا بھی ادب کرن گے کہ میرے محبوب نے فرمایا ماں دے قدم تھلے جنت باپ جنت دے دروازے وچوں دروازہ ہے سب تو پہلے حدیث دے اتے محبوب دے فرمان دے اتے سمجھو اپنا ماں باپ کا اپنا اگر ادب کروانا ہے تو سب تو پہلے رسول اللہ دا ادب سکھاؤ
سب تو پہلے رسول اللہ دا ادب سکھاؤ. اگر رسول اللہ دا ادب محبت دل کے اندر ہوئے گی پھر محبوب دا فرمان جدو انہوں سامنے آ جائے گا پھر وہ سر تسلیم خام کر لیں گے کہ یہ میرے محبوب دا فرمان ہے. اور دوسری بات فرمایا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے وحب اہل بیت ہی فرمایا دوسری چیز ہے کہ میری آل دی محبت بھی انہوں نے دل دے اندر پیدا ہے. میری آل دی محبت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل پاک دی محبت کیونکہ آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میری آل اس دا احترام اس دا ادب اس دی محبت فرمایا میری آل دی محبت اس دل دے اندر پیدا کرو اور انہاں نال محبت کرو میری محبت دی وجہ تو کیونکہ مصطفیٰ کریم اپنی آل دے نال محبت کردے نے تے جڑا محبوب نال محبت کرے گا محبوب دی آل دے نال بھی محبت کرے گا. محبوب دی ہر چیز محبوب ہوندی محبوب دی ہر چیز محبوب ہوندی ہے. اج تو کچھ صدیاں کچھ اشرے پہلے 10-20 سال پہلے اگر کوئی شاگرد ہوندا سی نا شاگرد تے استاد کا چھوٹا بچہ بھی ہوندا تے اس دا بھی ادب کردا سن ساڈے استاد دا پتر ہے ساڈے استاد دا پتر ہے. پیر دے چھوٹے بچے دا احترام کیتا جاندا سی کس واسطے کہ ساڈے پیر دا پتر ہے. حتیٰ کہ لوگ استاد دے گھر دا احترام کرتے سن پیر دے گھر دا احترام کرتے سن پیر دی اولاد دا استاد دی اولاد دا احترام کرتے سن. لوگ تے اپنے پیراں دے کتیاں دا بھی ادب کرتے رہے استاد دے کتیاں دا بھی ادب کرتے رہے کہ ساڈے استاد دے نال اس دی نسبت ہے جڑا ساری کائنات دا استاد جڑا ساری کائنات دا معلم ہے. محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل دی محبت بھی دل دے اندر پیدا ہوئے گی تے پھر ایمان کامل ہوئے گا. اگر محبوب دی آل دی محبت نہیں ہوئے گی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت کبھی نصیب نہیں ہو سکتی. نبی کریم دی محبت ادو ہی نصیب ہوئے گی جدو آل مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ادب احترام اور محبت. اور تیسری بات آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم نے شاد فرمایا بتلاوت القرآن فرمایا اپنی اولاد نو قرآن پڑھنا سکھاؤ اپنی اولاد نو قرآن دی تعلیم دیو. اسی دنیا دے اندر دنیاوی تعلیم اپنی اولاد نو بڑے زور و شور دے نال بڑی کوشش دے نال بڑی محنت دے نال اچھے تو اچھے پرائیویٹ سکول دے اندر جتنے زیادہ فیس ہوئے آکسفورڈ دا سلیبس ہوئے یا دوسری یونیورسٹی دا کوئی سلیبس ہوئے اسی او پڑھانے ہیں کہ ساری اولاد اعلیٰ تعلیم یافتہ ہوئے دنیا دے اندر مقام حاصل کرے لیکن اسی دین دی تعلیم اپنی اولاد نو نہیں دے. دین دی تعلیم حالانکہ فرمان جو ہے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی جو تعلیمات دے اندر سنو ملتا ہے کہ باپ فوت ہو جائے تو جنازہ پڑھان دا حقدار اس دا بیٹا ہے بیٹا اس دا جنازہ پڑھائے لیکن بیٹا جنازہ پڑھان رہ گیا پڑھن دے قابل بھی نہیں ہوتا. کیوں؟ وہ غلطی کس دی ہے؟ اس باپ دی غلطی ہے کہ جس نے دنیاوی تعلیم تے دیتی PhD ڈاکٹر بنا دیتا اس نے MBBS ڈاکٹر بنا دیتا انجینئر بنا دیتا سب کچھ بنا دیتا لیکن اس نے دین دی تعلیم اتنی بھی نہیں دیتی کہ وہ کم از کم دعا ہی منگ سکے کم از کم جنازہ ہی پڑھ سکے یا تو ساڈے مرن تو بعد دنیا تو جان تو بعد ساڈے واسطے سورہ فاتحہ سورہ اخلاص پڑھ کے کم از کم دعا ہی کر دے. حالانکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اولاد بہترین صدقہ جاریہ اولاد اپنے ماں باپ کے واسطے بہترین صدقہ جاریہ ہے. آقا نے فرمایا بندہ مر جاتا ہے سب کچھ چھڑ کے چلا جاتا ہے دن اعمال باقی رہتے ہیں. تیسرا فرمایا او والد صالح یدعو لہ. اسی ختمات تے حدیث سن لینے سب کچھ سننے لیکن اس کے مقصد نو نہیں پہنچتے. اولاد بہترین صدقہ جاریہ ہے. اولاد کوئی بھی نیکی کرے گی اولاد دعا کرے گی اپنے والدین دے واسطے دعا کرے گی اس دا ثواب مرن والے نو قبر دے اندر ملتا رہے. وہ ہمیشہ دی زندگی واسطے جو صدقہ جاریہ کوئی بھی نیکی کرے گا نماز پڑھے گا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. لیکن اگر اس نے دین دی تعلیم نہ دیتی اس نے نماز پڑھنا ہی نہ ہوندی مسجد دے نزدیک نہ آئے